تے سائیں توکل شاہ امبالوی لکھیا، رسول اللہ تشریف لے جا رہے سن تے اگوں اک کافر آیا، کہن لگا، جی تسی کی کہندے ہو، قیامت آنی؟ حضور نے فرمایا، ہاں آنی۔ اوہنے اگوں کوئی گل کیتی تے حضرت ابو ذر غفاری کہن لگے، حضور اجازت ہووے تے میں اینوں ہتھ اتے قیامت قائم ہوندے نہ وکھا دیواں۔ توں تے اج کنکشن تے یوٹیوب تے فلانا ٹیوب تے سیٹلائٹ تے توں اج بک بک کرنا نا۔ انہاں دے جیہڑے غلام سن، انہاں کہیا بغیر سیٹلائٹاں تے تاراں توں میں اینوں اتھے قیامت دا منظر نہ وکھا دیواں۔ حضور نے فرمایا، پچھے ہٹو جنیا، او پچھے ہٹ جنیا۔ سمجھ، تو کیا باتیں کرتا ہے؟ کیوں جی؟ او بدر دی طرف جاندے اک بندے نے کہیا نا، بھئی میری اونٹنی دے ڈھڈ چ کے وے؟ حضور کول پچھیا تے میرے آقا تے او تاں فیر پردہ رکھ گئے۔ اک صحابی نے کہیا، حضور نوں چھڈ، میں تینوں دسنا ایہدے ڈھڈ چ کے وے۔ ایہہ تے اج الٹراساؤنڈ جمے نا تہاڈے، الٹراساؤنڈ دیاں گلاں کرنے ہو۔ حضور نے تاں پردہ رکھیا، تے لیکن صحابی نے فیر دس دتا۔ انہاں کہیا، میں تینوں دساں ایہدے پیٹ چ کے وے؟ ہاں جی۔ حضور فرمایا، کی کیتا توں انہاں نے اس طرح کیتا؟ جی، حضرت عمر منبر اتے خطبہ دے کے نہاوند دے مقام تے فرمایا، یا ساریۃ الجبل، اتھے کیہڑا سیٹلائٹ لگیا ہویا سی؟ تسی دو بلب ایجاد کر کے تے رسول اللہ دے دین نال بک بک کرنے ہو تسی؟ توں حضور دیاں گلاں کرنا، ہاں، تے حضور دے غلاماں دیاں گلاں کرنا۔ چار بلب ایجاد کر کے سائنس کی ترقی کیتی؟ جدوں انہاں ترقی کیتی، نہ ماں دا پتہ رہیا، نہ بھیناں دا پتہ رہیا۔